کائنات میں افضل ہے گھرانہ حسین کا فریدی سے فرمینن ولا پڑھو تو آجی طبیعت آکھے سبحان اللہ کیا آخری بندہ سبحان اللہ بولے تاکہ حسین دے پیار دی بہر لگے نبی پاک دے غلام و حقیقت بیٹھا عرض کرینا ایک کائنات وستی پئیے تے نبی دے آل دا صدقہ ایک کائنات وستی پئیے نبی دے اصحاب دا صدقہ اللہ رزق عطا پیا فرمے دے تے نبی دی آل دا صدقہ اللہ زندگی پیاتا فرمے دے تے نبی دی آل دا صدقہ این واسطے عاشق مصطفیٰ ترجمہ کیتے رحمت ہی مصطفیٰ کی کرم ہے غوث پاک کا رحمت ہے مصطفیٰ کی کرم ہے غوث پاک کا خدا دیتا ہے کھا لیتے ہیں پانچ تن نام کے ٹکڑے اسی در سے ہمیں ملتے ہیں صبح شام کے ٹکڑے صدیاں حسین کی زمانہ حسین کا سبحان اللہ صحیح ماشاءاللہ غلولا بکمالہی کاشف الدجا بجمالہی حسنت جمیع خصالہی پڑھو مومنو درود ان پر صلو علیہ وآلہ سارے احباب عقیدت نال درود پاک پڑھ سوچا الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ حضرات محترم واجب الاحترام علماء ذیشان ثناخان مصطفیٰ عوام اہل سنت دعا ہے اللہ سارے بھائی خادم حسین خان صاحب دی بخشش فرماوے اللہ حضور دی کچیری بھی سرخرو فرماوے مالک انہاں دی قبر کو جنت دا باغ بناوے اور سارے عزیزان روشن خان غوث خان اور سرفراز خان تمام جناب والا رشتہ داراں کو تمام بھائیاں کو تمام بیٹیاں تمام خاندانوں اللہ صبر دی دولت عطا فرماوے جتنے آئے ہو دور و نزدیک تو اللہ تمام دے بزرگان دی بخشش فرماوے وقت مختصر ہے یہ 2-4 منٹ دے اندر ذرا سماعت فرماؤ دنیا دے اتے تیرے یار ہن دنیا دے اتے تیرے ہمدرد ہن دنیا تے تیرے نال پیار کرن والے ہن قبلہ خلیل صاحب کوئی پیار کرے دے دولت دی وجہ تو کوئی پیار کرے دے مال دی وجہ تو کوئی پیار کرے دے حسن دی وجہ تو کوئی پیار کرے دے جناب والا اولاد دی وجہ تو کوئی پیار کرے دے مربع دی وجہ تو کوئی پیار کرے دے علم دی وجہ تو کوئی پیار کرے دے جناب مال دی وجہ تو جناب قیامت دی اسی ہر کوئی پچھا اسی نہ مال والا نیڑے لگسی نہ اولاد والا نیڑے لگسی نہ دولت رکھن والا نیڑے لگسی نہ قبلہ طاقت والا نیڑے لگسی قبلہ نہ مال و زر والا نیڑے لگسی ذرا عقل دی کھڑکی کھول میں پیغام دینا چاہنا اے دنیا دے جناب والا چکر چھوڑ محمد دے دردی نوکری کر جنا محمد رہی تھا نظام نے ماشاءاللہ سبحان اللہ او نبی جڑا کائنات دا سردار او نبی جڑا حسنین دا نانا او نبی صدیق دا یار او نبی علی دا جناب والا پیار کرن والا قیامت علی دی جلے جناب نفس و نفسی دی بخار ہو سی کوئی تیری سنن والا نہ ہو سی میرا نبی فرمے سی آنا لہا او میری امت کی دیوتی او میں محمد اتوانے والا کیا علامہ خضر صاحب میں حدیث پڑھی ہے تو تصدیق کرو ٹھیک ہے توجہ ہے یا کہنا جید عالمین میں تینہاں دا جناب اللہ سن کے تو اگو بیٹا آنا رہا میرا نبی فرمیسی کتھا ودے آم محمد دے دروازے تے اگر آج آسے تو قیامت علی دی سوکھا لگا جے کر اگر آج اے دے ہو دے تو قیامت علی دی فرشتے بس سمیتا گئے ہو نبی دا غلامو بس میں نبی دا شیر سنا ہوا جو خادم سے پیار کریں دا تو میرا نبی کتنا انعام عطا فرمیشا میں ڈٹھے روشن خان کو ڈٹھے سرفراز خان کو ڈٹھے استاد صاحب کو ڈٹھے جناب برادرم اکبر جناب صوفی صاحب کو نیر پہ وہنے انتے اکھائیں چو آسوہن خلیل بھائی جو سارا جڑا بڑا سونا ہاں اور اس کے مصطفیٰ وچ کئی ویلے پیر فدا حسین شاہ دے دے سبحان اللہ قبلہ موت کی تھا یہ نا چاہوں شہر پیر جگی شریف حولی اولی علیہ ہوئے جڑے پیر جگی کھل گیا میں دائیو نا پیر جگی بولو یار اللہ علیہ وسلم
جو نہ ہی کافی ہے جو موت کتھا آئی ہے یار اللہ جڑے پیران کو منیں گے میں کہیں تے تنقید نہیں کی تھی پتہ کوئی بھیرا محسوس کرے نا میری نا عادت ہے اسا پیران لے میں پیر جگی دا نہ بیٹھا چنا اے پیر جگی دے سید بیٹھے ہو آج بھی میں اپنے موضوع چ سویر نال جولی میں توجہ کروں تے اے جناب والا جڑے ودن نا ٹریکٹر والے کئی استاد جے تو نہیں خورشید شاہ دی جناب والا آواز نہ سنے نا او تو نہیں گیر نہیں لے توجہ ہے یا کوئی نوی اللہ جنہ دے ٹریکٹر گیر نہیں لے سن تے خورشید شاہ دی آواز ہی سن سن جائیں آکھے محمد دے یاراں کوئی مانتے محمد دے رسالہ سبحان اللہ سبحان اللہ اے انہاں دا پیغام ہے سب بھیڑ بھیرا میت میری تے اکھاں چو نیر وہان لگے او جڑے محبتاں کردے سن نال میرے او ہتھیاں نال مٹیاں پان لگے میں آنکھیا ہے ذرا ٹھہر ونجو او میتہ دیئے میں آنکھیا ہے ذرا ٹھہر ونجو کلہ چھڑ کے جان والے آواز آئی خادم گھبرا نہیں کملی والا تشریف لے آن لگے یار کیا بات ہے سبحان اللہ واہ واہ